باپ جناب والا پتر گھر آیا، باپ آندا ہوئے شراب کیوں پیتی آ؟ پتر شراب وچ مست ہو گیا، آندا بابا پیتی آ میں ڈک لے، انہیں کہا نہیں اگوں نہیں پینی، نے آکھیا تو نہیں ڈک سکدا۔ باپ غصے ہون لگ پیا، ناراض ہون لگ پیا، اونوں غصہ آیا، انہیں باپ دے منہ تے تھپڑ ماریا، باپ دی اکھ ضائع ہو گئی۔ پتر بڑا پریشان ہویا، جدوں نشہ لفیا او کہندا میں کی کر بیٹھا، نہ شراب پیندا، نہ میں جناب والا مست ہوندا، نہ میں باپ دے تھپڑ ماردا، نہ انی بے ادبی کردا۔ وہ باہر نکلیا، انہیں ٹوکا پھڑیا، اس ہاتھ نو اپنے جسم نالوں جدا کر چھڈیا جیڑا ہاتھ نے باپ دے منہ تے مارے۔ حضرت سلیمان دی بارگاہ وچ باپ لے کے چلا گیا، معاملہ میرے پتر مینوں مارے، پر باپ نو پتہ نہیں پتر نے وہ ہاتھ ہی کٹ چھڈیا۔ نادم ہو گیا، لیکن میں وہی دسن لگا سلیمان علیہ السلام دی بارگاہ کیا انہیں پتر نو بلایا، پتر نے ہاتھ لکایا۔ تو باپ نے جا کے کہنے ابا جی میں شراب نہ پیندا تے تہاڈے نال انج نہ کردا، پر مینوں اپنی غلطی تے بڑی پشیمانی ہوئی ہے، جیڑا ہاتھ میں تھانوں لایا سی وہ ہاتھ میں کٹ چھڈیا۔ باپ دی اکھاں وچ اتھرو آ گئے، آکھیا مولا چل انہیں مینوں تھپڑ تے مار کے میری اکھ تے ضائع کیتی، پر اے وی تے پشیمان ہو گیا جیڑا غلطی کر کے نادم ہو جائے، مولا تو معاف کر تے میں اینوں معاف کر چھڈیا، تو وی معاف کر۔ حضرت سلیمان علیہ السلام فرماندے تماں اڑا جو جدوں فیصلہ کرن لگے باپ اگے ہو گیا، او آندا میں فیصلہ میں تہاڈی بارگاہ وچ مقدمہ تے اللہ دے نبی ضرور لے کے آیا، پر ایک گل میری فیصلہ کرن تو پہلا سن لو جی، مینوں پتہ ہے تساں کڑی تو کڑی سزا دینی ہے، کیونکہ رب کائنات بھی انہوں معاف نہیں کردا جڑا ماں باپ دا گستاخ ہوئے۔ انہیں تھپڑ مینوں ضرور مارے، پر نشے دی حالت وچ مارے، جدوں نشہ اتر گیا ہے اے نادم ہو گیا، انہیں اپنا ہاتھ کٹ چھڈیا ہے، نادم ہو گیا، ہن میرے کو معافی منگدا پیا، مینوں معاف کر چھڈیا۔ اللہ دے نبی تسی بھی معاف کر دیو۔ حضرت سلیمان علیہ السلام کہن لگے جدوں تو معاف کیتا ہے تے پھر رب معاف کر چھڈیا، ہن میں کون معاف کرنے والا، تیری معافی تے اللہ راضی ہو گیا۔ ہن حضرت سلیمان علیہ السلام فرمان لگے میں اللہ دا نبی ہاں، ہن میں تانوں انج جان نہیں دینا۔ انہوں آکھیا جڑا ہاتھ کٹ کے آیا ہاتھ لے کے آ، او ہاتھ لے کے آیا، اللہ دے نبی نے ہاتھ دے بازو نال لایا، عرض کیتی مولا اگر نادم ہو گیا ہن دی سزا تو نہیں ملنی چاہیے، جڑا انہیں ہاتھ کٹیا ہے اے تے نادم ہون دے صدقے نال اے دا ہاتھ واپس دے دے، او دی اکھ واپس۔ اللہ دے نبی دعا کیتی، باپ دی اکھ ٹھیک ہو گئی، پتر دا ہاتھ ٹھیک ہو گیا۔ دسیا اللہ دے نبی نے اے پہ جڑا باپ تے ماں دا بے ادب ہوئے اللہ انہوں معاف نہیں کردا جنی دیر تک ماں تے باپ معاف نہ کر۔ حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ کعبے دا طواف کر رہے ہیں، ایک بندہ طواف کردیاں کہندا لبیک اللہم لبیک، تے کعبے چ آواز آندی ہے لا لبیک، دفع ہو جائے نکل جا میرے گھر چوں۔ بندہ بار بار کہندا لبیک اللہم لبیک، مالک بن دینار دے کول آئے، انہیں آکھیا میں اج تک نہیں ویکھیا کوئی بندہ ایتھے آن کے لبیک آندا ہوئے تے آواز آئے لا لبیک، دفع ہو جا تیرا ایتھے کوئی ٹھکانہ نہیں، پر تو لبیک آکھنا تے آواز آندی ہے لا لبیک۔ کیڑا گناہ کیتا ہی، کیڑی غلطی کیتی، انہیں رو کے آکھیا اے اللہ تعالیٰ دے نیک بندیا میں تے آپ میں روز رمضان المبارک دا مہینہ ہوئے میں روزہ نہیں سا رکھدا، مینوں بھوک لگ گئی، ماں نوں جا کے آکھیا نہیں اماں مینوں روٹی پکا کے دے، ماں کہندی اے پتر روزہ نہیں رکھیا تے چنگا کم نہیں کیتا، ہن شام پہ لین دے، شام تو بعد تینوں روٹی پکا کے دیاں گی۔ مینوں غصہ آ گیا، میں ماں دے تھپڑ ماریا، میری ماں دی اکھ ضائع ہو گئی، میری ماں کہدی اے دفع ہو جا، میں منتا سماجتا کر کے اللہ کولوں تینوں منگیا ہوئے تے تو مینوں تھپڑ مارے، میری اکھ ضائع کرے میں نکل جا، تیری ماں نہیں تو میرا پتر نہیں، او تو لے کے ہون تک ہر سال میں حج کرنے واسطے آونا، میں کہنا لبیک، آواز ہوندی ہے لا لبیک، آپ فرماتے تیری ماں زندہ کے فوت ہو گئی، آندا ماں تے زندہ ہے۔ مالک بن دینار کہنے چل چلیے تیری ماں کو تینوں معافی دلا دئیے۔ جے ماں راضی نہ ہوئی تے سمجھ لے تیرا دنیا تے کوئی ٹھکانہ نہیں، تیرا رب تیرے نال راضی نہیں ہوئے گا۔ گٹوں پھڑیا تے ماں دے کول لے کے آ کے دروازہ کھڑکایا، ماں پوچھدی ہے کہ کون ہے؟
آندا ہے اما میں تیرا پتر نے کہا دفع ہو جا تو میرا پتر نہیں تو میری اکھ ضائع کی دی خبردار آندا ہے اما دروازہ کھول میں کلا نہیں آیا بلیاں دا امام نال لے کے آیا میں سفارشی نال لے کے آیا ماں نے دروازہ کھولیا مالک مندرار اندر آئے ماں بول کے آندی کلی وس گئے فقیراں دی کلی وس گئے فقیراں دی متے نو گال لانا او متے نو گال لانا عادت میرے پیراں دی متے نو گال لانا عادت میرے حضرات نے وقار دروازہ کھولیا جا کے ماں دے قدمی لگ گیا مالک بنیار کہنے نے بی بی یہ تیرا پتر ہے ہاں سرکار میرا پتر ہے انہیں بڑیاں جفاواں کیتیاں نے بڑیاں غلطیاں تے کوتاہیاں تے بے ادبیاں کیتیاں نے اج گڑ گڑا کے تیرے قدماں وچ ڈگا ہے اے معافی پیا منگدا اینو معافی دے دے پتر کہندا ہے اماں تینوں نبیاں دے سردار دا واسطہ ہی تینوں ولیاں دے سردار دا واسطہ ہی تینوں شہیداں دے سردار دا واسطہ ہی تینوں معاف کر دے ماں دا دل موم ہویا ماں دا دل موم ہو گیا آدم چیتی صاحب فرما دے ماں دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی پتراں دے سب عیب چھپا پڑے سن سن کے ہر برائی مالو دولت پیش چکرن کر لین قبول گدائی مالو دولت پیش چکرن کر لین قبول گدائی آزم کی جنت جانا جس ماں دی قدر نہ پائی نعرہ دا دل مومو ہے پتر نو چکیا سینے نالا جاوے پترہ میں تینو معاف کرنی ہن مالک بن دینار نے گٹو پھڑیا چل چلیے تینو میں حج کرا کے لے آواں ہن مزہ آئے گا طواف کرن دا ہن مزہ آئے گا لبیک آکھن دا حاطب تو آواز آئی مالک بن دینار اینو ہن میرے گھر لے جان دی کوئی لوڑ نہیں مولا وجہ کی ہے فرمائے نو کہہ دے گھر بیٹھے اپنی ماں دی خدمت کری جائے اسی گھر بیٹھے آئی اینو مقبول حجاں دا ثواب دئی گھر بیٹھے ہی حجاں دا ثواب دیاں گے اے گھر بیٹھے ہی اپنی ماں دا ادب کری حضرات دی بکار توجہ کرو میرے آقا علیہ السلام نے فرمایا میرے غلاموں تسی میرے عاشق نو جان دے ہو نا جدا نام ویس حضور جاننے ہیں فرمایا تانوں پتہ ہے میرے عشق دی دولت نو کیوں ملی ہے حضور کیوں ملی ہے فرمایا اپنی ماں دا بڑا ہی با ادب سی اپنی ماں نال بڑا ہی پیار کردا کون ہے کیویں توجہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام توجہ کرو ماں اکھاں تو نبی نہیں ہے ماں دی خدمت کردا ہے ماں دا ادب احترام کردا ہے ماں دی خدمت وچ مامور ہے لیکن عشق میرے مصطفی نال لگا ہویا ایک پاسے ماں دی مجبوری دوسرے پاسے مصطفیٰ تو دوری دوویں کھچا بڑیاں ماں دے ادب دے وچ مشغول ہے تے ماں نو چھڈ کے کدھر ہور جا بھی نہیں سکدا مصطفیٰ دا دیدار اسے تو ہی نہیں کر سکیا تے ماں دی خدمت کردا ماں دی خدمت تے سرکار دا ڈیرا بڑی دور ہے کتھے کرن دا علاقہ تے کتھے مدینہ ہیں حضرات دی وقار تے غلام نو عشق لگ گیا مصطفیٰ نال
تے ماں دی ادب ماں دی خدمت وچ مامور ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ستا رہی ہے سکھ کے نا سرکار دی محبت نے جوش ماریا چھتی آئے سانو میرا دیدار دی تڑپ پیدا ہو گئی اکھاں وچ تے اکھاں چوں اتھرو بے ساختہ نکلا تے ماں دے پیر دبا رہے تے ماں کہندی ہے پتر ویسے رویا کیوں ہے آکھیا ماں تینوں پتہ کیویں لگا تو تے اکھاں تو نبینی ہے آکھیا پتر تینوں میں پیدا کیتا تو مینوں پیدا نہیں مینوں پتہ تو رونا ہے پیا ہاں اماں میں رونا فرمایا بیٹا کیوں رونا ہے عرض کیتی اماں جدا عشق مینوں لگا ہویا ہے او دی یاد ستا رہی ہے اماں جے اجازت دے میں تیرے نال ملاقات کراواں او دے چہرے دا دیدار کراواں ماں کہندی ہے پترا جے تو چلا گیا مینوں روٹی کون دے گا مینوں پانی کون دے گا ایک جگہ تو دوسری جگہ تے کون لے کے جاوے گا مینوں نظر نہیں آوندا پتر کہنے لگا اماں ٹھیک ہے کوئی اجازت نہیں دیتی تے میں جانا ہی نہیں یہ تیری اجازت تو بغیر چلا گیا مصطفیٰ مینوں اگے ملن گے کیویں سرکار دا فرمان ہے ماں دے قدماں تھلے جنت ہے اماں میں تیری خدمت کری جانا کچھ مہینے گزر گئے پھر سرکار دی یاد آ گئی بے پرواہ یہ محبوبہ دے ناز اٹھا بڑے اکھیاں جے درد دل نو لگے درد وڑا بڑے اکھیاں تے جے کسے دا یار نہ منے اتے یار بتا بڑے اکھیاں دل دید دل سے دید کرام اکھیاں مصطفیٰ وال لگے سونے دی دید ہو جائے ماں نے اجازت دیتی پتر جا جے سرکار نظر آ جان تو پھر میرا ہی دید کریں کہ جے اتھے نہ ہوئے تو پھر آ جائیں بہت دیر نہ لائیں میرا خیال رکھ چل دیں جناب مدینہ پاک آ گیا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دروازے تے گئے دروازہ کڑکایا کنیز بار آئی ہاں جی کون میرا نام ایسے کرن وچوں آیا کدھر آئے سرکار دا دیدار کرنے واسطے آیا کنیز کہنے لگی مسیح تے بیٹھ جاؤ آقا ہونے آ جاندے نے دیدار کر کے چلے جانا دل خیال ہے پتہ نہیں کتنی دیر ہو جائے سرکار نو گیا تے ماں کلی پیچھے سفر شروع کر دیتا ہے کوئی گل نہیں تے ماں جائے ماں اٹھیک دی ہوئے گی ادھر جناب ویسے کرنی چل پے ادھر شام پہ گئی میرے آقا شام نے جدوں گھر آئے میری سرکار نے اندر وردیاں فرمایا دی عائشہ دی اج کوئی میرے دروازے تے آیا آج کوئی میرے دروازے تے آیا سی حضرت عائشہ کہنی ہے تانوں پتہ کیویں لگا ہے آپ فرماتے ہیں عائشہ تیری خوشبو تینوں روزانہ کرن وچ آندی رہی ہے وہ خوشبو مینوں اپنی دہلیز تو آ رہی جیڑی میں کرنی چوں خوشبو سونگدا رہیا اج مینوں میرے بوئے چوں آ رہی تے حضرت عائشہ کہن لگی اچھا او دی گل کر دے کھل رہے جے وال داڑھی وچ کٹا کپڑے پاٹے فرمایا چپ کر جا عائشہ تو نہیں جاندی او کون او دا نام اویس ہے تے میری گناہگار امت دی رب نے او دی دعا نال بخشش فرما دینی اے او اویس جدی دعا نال رب نے میری گناہگار امت دی بخشش کرنی تے جدوں حضرت دی وقار اویس اپنی ماں دے کول پہنچیا اکھاں چترو ماں کہندی ہے پترا ویکھ آکھیا اماں نہیں میں انجے ہی آ گیا دید نہیں کر سکیا تیرا خیال لے کے آ گیا ماں کہندی ہے پترا تو میرا خیال کیتا ہے ہن میں پترا میں تیرے واسطے دعا کراں گی یہ کائنات تے جڑا بھی آندا رہے گا او دعوے کرے گا لوگو مینوں محمد نال پیار ہے ابو بکر آکھن گے لوگو مینوں محمد نال پیار ہے عمر آکھن گے لوگو مینوں محمد نال پیار ہے عثمان کہن گے لوگو مینوں محمد نال پیار ہے علی کہن گے لوگو مینوں محمد نال پیار ہے طلحہ کہن گے لوگو مینوں آقا نال پیار ہے زبیر کہن گے لوگو مینوں محمد نال پیار ہے
جڑا جڑا آندا رہے گا یہی پکار کے کہتا رہے گا اوے لوکو سانو محمد نال پیار ہے پر تیری ماں ہاتھ چک کے دعا کرے گی جتھے سارے آکھے سانو محمد نال پیار ہے اوے میرے بیٹے محمد پاک لوکاں سامنے آکھے اوے لوکو مینوں اویس نال بڑا پیار بولو نعرہ رسالت نعرہ حیدری سید سعدی صاحب جلدی صاحب عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدا رات سجدی نال تاریاں دے دن سورج دے نور نال سجدا